يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ عنوان محفل ذکر حبیب خدا عبدیس جامعہ مسجد رتوال سیدہ دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب میاں حفیظ الرحمن صاحب، ملک قمر آوان صاحب، جناب ٹھیکیدار حاجی شمس آوان صاحب، انجمن نوجوانہ نے فیضان مدینہ رتوال سیدہ دے تمام راکین جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے میں نورا پہباب اللہ دے کچھ پٹ کے اللہ دے محبوب کریم علیہ السلام دے ذکر خیر دا و ذکر پاک دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی غار سعور تی غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے. جنابی میرے انتہائی معزز و محترم شاہد صاحب جنہ دی دعوت میں آپ احباب دی زیارت لی حاضر ہاں، اور رضوان صدیقی صاحب ساڑھے عظیم ثنا خان ماشاءاللہ کری صاحب جناب نقیب محفل اور دیگر ثنا خان تشریف فرمانے تو اسی بھی قرب و جوار تو تشریف لکے آئیو. رسول کریم علیہ السلام دے جوڑے پاکاں دا صدقہ اللہ سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے تحت مفسرین نے ایک واقعہ لکھے کہ بچپن دے اندر حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما بیمار ہو گئے، بخار آ گیا. نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ دوترے بیمار نے. حضور علیہ السلام اپنے دوترے دی تیمارداری واسطے تشریف لگے آئے. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل حال رضی اللہ تعالی عنہ نے کسی صحابی نے مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ کوئی منت مان لو، کوئی سکھ نہ سکھ لو، کوئی نظر مان لو تاکہ اللہ تواڈے بیٹے نو شفا عطا فرمائے. مولا علی المرتضی شیر خدا نے فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب کرے تو میں 3 روزے رکھاں گا. پردے چ سیدہ زہرا پاک نے فرمایا کہ اللہ حسنین کریم میں نو شفا یاب کرے 3 روزے میں بھی رکھاں گی. مخدومہ امت حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اگر حسنین کریمین والو جامن 3 روزے میں بھی رکھاں گی. اور ایک روایت چاند ہے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ اللہ شفا یاب کرے تو 3 روزے اسی بھی رکھاں گے. نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لے گئے. اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نے شفا یاب کیتا. قرآن مجید جا اللہ نے فرمایا جڑی نظر منو جڑی منت منو ان پورا بھی کریا کرو. ہوئے جے شریعت مطابق پھر انہوں پورا کرنا ضروری ہے. اور جڑی غیر شرعی نظر ہوئے غیر شرعی منت ہوئے نہ مننا جائز ہے نہ انہوں پورا کرنا جائز ہے. رسول کریم علیہ السلام دے گھر والے نے ہن پہلا روزہ پانی نہ رکھیا. پہلے روزے دی افطاری دا ویلا آیا تے مولا علی المرتضی جو بھی کھانے واسطے لے کے آئے سید کائنات نے دسترخوان سجا لیا. این افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا. مولا علی نے پوچھا کون؟
12واں بعد آئی کہ ایک یتیم آیا، اے نبی دے گھر والے کچھ کھامن نو عطا کرو۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی افطار کر لیا، دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا، شیر خدا نے پوچھا کون؟ آواز آئی حضور ایک مسکین آیا، کچھ کھامن نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے پھر منگتے نو عطا کر دیتا۔ دوسرا روزہ بھی نبی دے گھر والے پانی نہ افطار کیتا، تیسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ تیسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا، پوچھا کون؟ آواز آئی ایک قیدی آیا، نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو۔ شیر خدا نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ مولا علی جدو مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے ویکھیا تے سارے دی جسماں دے اندر نکاہت تے کمزوری ہے۔ اج 3 دن دا فاقہ ہے۔ ادھر مولا علی گھر تشریف لے کے آئے، تھوڑی دیر بعد رسول کریم علیہ السلام بھی تشریف لے آئے۔ مولا علی تے سید زہرہ پاک نو بٹھا کے فرمایا، علی تے زہرہ 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ اسی سخاوت کر دے رہے ہیں۔ رسول کریم نے فرمایا سخاوت تسی اپنے گھر کر دے رہے ہو تے رب قرآن میرے گھر اتار دا رہے ہیں۔ عرض کی رسول کریم اللہ کریم کی فرما رہے ہیں؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے اس آیت مبارکہ تلاوت فرمائی کہ اللہ اے فرما رہے ہیں۔ یہ آیت مبارکہ ہی اج میرا موضوع ہے۔ اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے انہاں دی سخاوت دا کیویں ذکر فرمایا۔ پڑھیے قرآن بھائی، ایک باری پھر بلا سبحان اللہ بولو۔ میرا خیال ہے میں پہلی باری رتو والا آیا ہوں، آج پہلی باری تھوڑی زیارت لی آیا تے کوئی تھوڑی سبحان اللہ جوڑ کے رکھی کہ کوئی نہ میرے واسطے بھائی، میں لگے کہ میں پہلی باری آیا ہوں۔ میں 2 تقریریں ہو رجی جا کے کرنی ہیں بھائی، شاید لبا صاحب نال میرا بڑا دیری نہ پیار تے محبت ہے، بہت زیادہ محبت کر دیں میرے نال، اور میں انہاں نال بڑا پیار ہے۔ پروگرام 2 ہی سن، ہمیشہ روزانہ 2 ہی کرنے ہوندے نے، مگر وہ تیسرا جڑا ہوندا نا کوئی سفارش انج دی آ جاندی ہے۔ ساڈے کوئی سیالکوٹ دے جسٹس صاحب سن تے فون کیتا کہ جی میرے بھائی دی شادی ہے تے تساں ضرور ہونا ہے، تو اوتھے بھی مینوں جانا پینا ہے، تو وقت دی ترتیب جڑی وہ اج ساری الٹ ہو گئی، تو میں پھر انہاں دے تر لگ گیا میں تھوڑے کو ذرا جلدی آ جاواں گا تے اوتھے بھی میں پہنچنا ہے، تو میرا دل ہے کہ میں ہن جلدی تانوں ذکر پاک سناواں تاکہ میں اگلے پروگراماں تے بھی وقت نہ پہنچ سکا۔ جی میں تانوں جگان والے پینڈ پہ گیا تو پھر وقت ایتھے پاس لگ جانا ہے، تسی آپ ہی جاگ جاؤ سبحان اللہ کو، تے میں تانوں مولا علی دے بوئے تے لے چلاں بھائی، نال دے بیلی دا ہاتھ چکو، انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یا اللہ رمضان شریف آ رہے جڑا اچھا سبحان اللہ فرمائے رمضان شریف اچھ اپنی امی نال عمرہ کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹبر اس سال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا والی آپ آوے، تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دی محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کم ایتھے رکھیا جے بھائی، گلا خراب ہو جائے، لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا، آکھی راتی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے، کدے یتیم کدے قیدی نو کھلا دینے، عرض کیتی کملی والے 3 دن کوئی منگتا بن کے آندا رہا، کون دے والی نے فرمالی کون 3 دن آندا رہا، عرض کیتی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہا، میرے آقا نے فرمایا علی
تین دن مسکین نہیں آیا جبریل اوندا رہا ہے عرض کی کملی والے کیا جبریل مسکین ہے کونین دے والی نے فرمایا 1,24,000 نبیاں دا صحابی ہے عرض کی یا اللہ کیا جبریل مسکین ہے فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے پوچھا جبریل کیا مسکین ہے اکھیا میں تے بیت المعمور دا خطیب آؤ عرض کی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا جبریل والو آواز ابھی کی دنیا والے ہوں اور جب میں 1,24,000 نبیاں درابیاں آسمانی کتاباں دا عالم تے حافظاں اور جب میں بیت المعمور دا خطیب اور جب میں سارے ملائکہ دا سرداراں پر جد نبی دی بیٹی زارا دا پھوپھیا آ جائے میں جبریل بن کے نہیں آگا مسکین بن کے دسنا جانا اس دروازے دے مسکین بن کے دے آ جائے جو منگو گے محمد دھی عطا کر دے وے منگتا ہی بن کے دے آجے پھر جو منگا گے رسول اللہ دی بیٹی تو انہوں اوہی عطا کر دے گی پتہ چلے آپ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آوے تے خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا بھائی جیڑا تے کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں تھوڑے کل پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسیے تے منو تھوڑی یقین بھی بڑا ہے کہ تسی ساری حضور دے درد منگتے بیٹھے ہو یہ اس طرح کر کے اینج نہیں اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے منگتے بن جو گدا دا کام ہوتا ہے صدا دینا سخی دا کام ہوتا ہے کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوئے تے آکے منگتے بن کے بیٹھے ہاں جتھے دو جہاں ہی منگتے بن کے بیٹھے نے ہن جیڑا جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ انہاں دی عظمت تے شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ علیحدہ پہلو نے
پر اج میرا دل کرتا میں تو انہوں دی عظمت دا صرف پہلو سناواں. او پہلو کی ہے؟ سخاوت. تاکہ انہوں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڈے چ بھی پیدا ہو جاوے. اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے. اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نام بھی سخاوت نہیں. پھر سخاوت کنوں کہندے نے؟ اپنے گھر چ 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاوے. انہوں سخاوت کہندے نے. سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ نہیں. سخاوت دا تعلق دل نہ تے نیت نہ لے. میاں صاحب فرماتے ہیں کہ مالاں والے سخی نہیں ہوندے، سخیاں وال نہیں ہوندے. ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے. ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا، باپ دا دل کردا ہے کہ انہوں دادا گڑتی دیوے یا چاچا گڑتی دیوے، تے ماں دا دل کردا ہے انہوں نانا گڑتی دیوے یا ماموں گڑتی دیوے. تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے. نہ بولو پتہ تو انہوں ہے. اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے. پر جے وہ لکھے نا چاچا گڑتی دے ہی لوے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیبیاں جو بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا. تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں جو بے کے بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے. ایدہ مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے. رتوال سیدہ والیو سچی دسیو وہ جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے دیتے جانا سی. پھر انہوں نے کملی بات تے جانا سی نا. جنہاں نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے یومن انہاں دی پھر ہر ادائی نبی ورگی، ہر ادائی نبی ورگی. جے میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی. پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا. صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی. تائیوں تے مولا علی فرماتے نے سر دے بالاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا. تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا. دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے. تے یہ اعلیٰ حضرت دی زبان چکما دل بریلی فرماتے نے حسن محمد دے 2 حصے کریے تے ایک دا نام حسن ایک دا نام حسین بندا ہے. انہاں دیا سخاوتان دے کیا کہنے انہاں دی سخاوتان دے. مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری. گڑتی چو مصطفیٰ دی زبان دے چوسے لئے اور نبی نو سخاوت کر دیاں. میرے نبی دی سخاوت اما عائشہ صدیقہ فرما دیا نے حضور انج سخاوت کر دے سن جی میں بس دی بارش ہوندی ہے، جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا. اور رمضان شریف جدو آندا سی فرما دیا سے نہ حضور دی سخاوت انج ہوندی جی جو آندی تے طوفان آندا ہے. جی میں بس دی موسلا دھار بارش وقت اپنا بیگانہ نہیں ویکھ دی، چنگا مندہ نہیں ویکھ دی، اچھا نیواں نہیں ویکھ دی. جدو بارش وسے وہ سارے تے ایک جیسی بس دیئے. میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں ویکھ دے، اچھا تے نیواں نہیں ویکھ دے. میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے. 10,000 بکریاں میرے نبی نو ملیاں. 10,000 بکریاں کدرو حصہ آیا. میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے. صفوان ایک یہودی نے میرے نبی نو مینا مار کے کیا محمد بڑا امیر ہو گئے ہیں. میرے کریم نے فرمایا کیوں؟ کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں. شارحین فرماندے نے 2 پہاڑاں دے درمیان جڑی نیویں جگہ ہوندی ہے نا اس ساری انہیں بکریاں نال بھر گئی. انہیں مینا مار کے آکھیا محمد بڑا امیر ہو گئے ہیں. میرے کریم نے فرمایا او جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کر دی ہے. کہنے لگا ہور امیری کینوں کہندے نے؟ فرمایا امیری اے نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے. فرمایا میں محمد دی امیری اے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دتیاں نے. 10,000 بکریاں لے جائے نالے نبی دا کلمہ پڑھدا جائے تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو. محمد انہا رج کے دیندہ غریبی دا خوف ہی مکا دیندہ جائے، غریبی دا خوف ہی مکا دیندہ ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجھنوں جو بھی مل جائے. آج بھی کوئی مدینے چلا جائے میرے نبی آج بھی جھول
झोलियां भर के देने किन्नू भी मिलदा है पढ़दा जांदा है सदा बसदा रबे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रबे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रबे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रबे दबारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह उन्हां वेख्या नबी नूं सखावत करदियां उन्हां नूं भी ओही आदत पै गई मौला अली अल मुर्तज़ा शेर खुदा हैदर करार दुनिया दी दोपहर कूफे दे अंदर एक सफर तो थक के वापस आए थे आप आराम फरमावन लगे सारी जिंदगी मौला अली दी गुलामी करने वाला हजरत कंबर आप दा गुलाम आके अर्ज की हुजूर जरा लेटिया जना ओ बार एक मंगता आया ते हुजूर ओ मंगदा आपने फरमाया कंबर जो मंगदा नु दे दे अर्ज की हुजूर एक रोटी पे मंग दे मौला अली ने फरमाया कंबर तेनु मेरी सखावत दा पता रोटी मंगदा दे दे कंबर हाथ जोड़ के ना ते हाथ बंद के खड़ा मौला अली फरमांदे ने जानदा नहीं कहने लगा मैं भी सफर तो थक के आया वो जेड़ा रोटियां वाला तबा के ना वो अज मैं ऊंट ते कचावे तो उतारिया नहीं मौला अली फरमान लगे इंज कर उन्होंने तबाक भी दे दे ते कचावा भी दे दे कंबर फिर खड़ा मौला अली फरमाया जानदा नहीं कहने लगा टुरते जावा पर वो जेड़ा कचावा है ना वो अजे मैं ऊंट तो उतारिया नहीं ते कचावा जे ऊंट ते ही मौला अली ने फरमाया उन्होंने ऊंट ही दे दे साडे बूहे ते को मंगता आवे ते उन्होंने कहने माफी दे दो माफ करो जाओ दे भी दे ते इस नियत ना देने के जान छड़े पर शेर खुदा दे बूहे दी सखावत दा की आलम है मौला अली अल मुर्तज़ा शेर खुदा ने फरमाया ऊंट दे दे अच्छा वो रोटी लेना आया है ते मौला अली फरमाते ने ऊंट दे दे कंबर फिर खड़ा अली फरमाते ने कंबर जानदा नहीं कह लगा टुरते जावां पर जेड़ा रोटियां वाला ऊंट है ना उस 70 ऊंटां दी कतार दे विचकार खड़ा है मौला अली बड़ी बेनियाजी ना फरमा लगे उन्हें सारी कतार ही दे दे मैं किताबा च पढ़िया कि उस वेले पहले ऊंट दी मुहार कंबर दे हाथ च सी कंबर ने मार ओथे सटी थी आप ओथे जाके खलो गया शेर खुदा बोल के फरमान कंबर तेनू की होया कह लगा सोनिया तेरी सखावत वेख के डर गया कि तेरे मैनू भी नाल ही ना दे दे आज वाली तेरी सखावत तो सदके जेड़ा रिच सखावत कर दे घुटन महसूस करे ना घुटन महसूस करे यकीन कर लवे कि मेरी सखावत कबूल है सखावत ओवे जेड़ी दिल च घुटन दे बगैर कीती जावे सखावत दा ताल्लुक मैं पहले अर्ज कीता दिल दे नाल ते नियत दे नाल है आर पे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं माला वाले भाई माला वाले इस सखी नहीं होंदे सखिया माल नहीं होंदे इथे उथे दूंगी जहानी इस
سخی کنگال نہیں ہوندے بھئیے تھے او تھے تمہیں جہانی سخی کنگال نہیں ہوندے مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے تے گلہ گلہ چی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے آئے او دا نام سی حاتم آئی آپ نے فرمایا کڈا کو بڑا سخی سی آکھیا حضور بڑا ہی بڑا سخی سی حاتم تائی ایسا سخی گزریا کہ آج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد آج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینا سخی کہ کسی نے پوچھا تو اپنے لولو وڈا سخی بھی کدے ویکھے کہنے لگا ویکھے اکھے کون کہنے لگا ایک 10 سال دا بچہ سی کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تسی کون ہو میں کہا میں تیرے ابو دا یار ہاں میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس تے آیا اس بچے نے میں نو پوچھا کہ تسی میرے چاچو لگ دیو تے دسو تو انو کھانے چکی پسند ہے حاتم تائی کہنے لگا میں اس بچے نو آکھیا میں نو بکری دا مغز پسند ہے حاتم تائی کہنے لگا میں 10 دن اس بچے دے گھر رہا نے میں نو 10 دن بکری دا مغز کھلایا کہتا جدو میں 10ویں دن او دے گھر چو نکلن لگا تے میں دیکھا تو دے ویڑے دن در خون بکھرے آئے میں پوچھا بیٹا تیرے ویڑے چتنا خون کیوں میں کہنے لگا تو سے میرے ابو دے یارو نا تو انو بکری دا مغز پسند ہے میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تو انو کھلا دیتا ہے ہاتھ نے آکھیا کہ او بچہ میرے نالو بڑا سخی سی سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا آکھیا پھر سخی تے بڑا تو آئیوں انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا حاتم تائی کہنے لگا نہیں بڑا سخی ہوئی سی پوچھا کیوں کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں چو 1000 دے کے آیا او دے کل تے ہے ہی 10 سن انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ رہا ہے انہیں یہ ویکھیا کہ میرے ابے یار ہے انہیں 10 بھی قربان کر دیتی ہیں تو سخاوت دا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چو گھٹن محسوس کرے مولا علی کوفے گئے تھے آکھیا کوئی سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے آکھیا کیویں دا سخی سی لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن مگتا اگر ایک دروازے تے آندا سی نا تے اتھو بھی خیرات دیندہ سی اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندہ سی اتھو بھی انہوں دیندہ سی اوہی منگتا تیسرے دروازے تے آندہ سی اتھے بھی دیندہ سی اور جس دروازے تے بھی منگتا آندہ سی ہر دروازے تو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدہ سی جھڑکنے سے ماردہ مولا علی فرمان لگے تسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی آکھیا حضور او دی تے زمانے چو دھمانے مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن یہ دا مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندہ سی تے او ہر دروازے چو دیندہ سی یہ دا مطلب ہے کہ پہلے دروازے چ منگتے دی طلب پوری نہیں ہوئی پھر وہ دوسرے چایا پر دوسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ تیسرے چایا تیسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ چوتھے تے آیا تیرے سخی دے بوئے مک گئے منگتے دی طلب نہیں مکی فرمایا دا سخی ہویا لوگ آکھیا پھر حضور سخی کنوں کہندے نے فرمایا کہ کوفے دا سخی ہے ایک میرا مدینے دا سخی ہے آکھیا حضور او کیویں دا سخی ہے فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑی نہیں پیدی وہ منگن والا رہندہ ہی نہیں ہے ونڈن والا ہو جاتا پھر ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے او سخی دا دروازہ ہے او سخی کو لوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی دنیا دے منگتے دے دروازے ہور نے پر نبی دا دروازہ ہے اور میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے
لطف عطا ہووے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے سرکار دے منگتے تے انج لطف عطا ہووے کہندے نے عطا کر جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر جا تیرا بھلا ہووے آواز گدا رون کے دربار کریم است منگتا کے کہتا گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے بچے خیر ہوئے جدو بچے دی گل آوے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دئیے کچھ دے ہی دے دے میں عرض کی تھی اللہ تو بھی سخی ہے تیرے کو منگنا ہوئے تے کیویں منگیے اللہ فرمایا جی تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمایا واللہ خیر فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں یا اللہ جی آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں آکھیا پھر تیرے کل منگنا ہوئے تے کیویں منگیے اللہ فرمایا انج میرا کوئی نہیں پر کہ میرا محبوب ہے او دے بچیاں دی خیر منگدا ہوئی جو منگے گا میں دے دے بس میرے ماہی دے بچیاں دی خیر منگدا ہوئی میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تے کہندے نے جا تیرا بھلا ہو اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے ای مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی سخاوت دا عالم اگر میں سناندہ جامع وقت درکار ہے ایک گل تو انو سید زہرہ پاک دی سخاوت دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہ چکے ہو مت کے دیرے کچھ شہید ہی نہ ہو صدقے جہاں توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگتا آیا تو انہیں روٹی منگی کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی کچھ کھاون نو دیو اے رمضان شریف آ گیا نا تیاری کر لو صحابت دی اپنے اپنے بیڑیاں میں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آندے ہو جو توفیق ہوئے نا تے نالی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے او دی اولاد تے بچے سارا مہینہ روزہ افطار کرن گے تے انجی سمجھی جی میں تو رب دے بینک چ اکاؤنٹ کھلا لیا ہے روزہ انہاں افطار کرنا ہے تے ثواب تینوں ملدا رہنا انج کریو اپنے گھر دا جدو خرچہ لو تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا کوئی اخراجات کوئی انہاں دے واسطے بھی کچھ لے کے آئیو میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ ول ویکھے سارے گردناں جھکا لیاں کیوں انہاں دنوں چ مدینے بڑی غربت دا ویلا سی مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو فرمایا جی کہ انہوں کچھ کھاون نو دے دے مولا علی نو نال لے گئے دروازے چ کھڑا کیتا فرمایا تو ذرا رک تے میں آیا مولا علی نے آ کے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہاں ساڈے بوئے بھیجے تے کچھ کھاون نو ہے سید کائنات نے عرض کی تھی حضور اج 3 دن گزرے گھر چ فاقہ چل رہا کھان لی تے کچھ نہیں پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا سید کائنات نے صندوق کھولیا او دے چک نمی چادر نکالی نمی چادر نبی پاک نے بیٹی نو جہیز چ 2 چادراں دتی ایک کو چادر جنوں عمومی طور تے سید کائنات اپنے سر تے اوڑدیاں نے ایک او جڑی یم چادر بڑی میرے محبوب نو بڑی قیمتی چادر تحفہ ملی حضور نے وہ قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیز وچ دے دیتی تو انہوں پتہ رتو وال والیو کہ جڑے بیٹیاں ہوندیاں نے انہاں نو جہیز دیاں چیزاں بڑیاں
قیمتی لگدیاں نے. کیوں کہ میرے باپ نے بڑی کمائی کر کے, میرے بھائیاں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے. ادوں جہیز دی چیز نکال دیا نے جدو کو بڑا سپیشل مہمان آوے, مہمان تو روک رکھ دے دیا کیونکہ جہیز دی پیکیاں دیا چیزاں عورتاں نو بڑیاں محبوب ہو دیا. پر اے مصطفیٰ دی بیٹی دا بو ہے نا, وہ چادر جڑی اجے تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی, وہ چادر نکال کے نا مولا علی نو دے کے فرمایا شمون یہودی دی دکان تے لے جو, انہوں آکھی کے چادر رکھ سانو تھوڑے جے جوں دے دے, میں اس منگتے نو روٹی پکا کے دے دے وہاں. مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی دی دکان تے ٹر گئے. فرمایا اے چادر رکھ لے تو تھوڑے جوں دے دے. یہودی بڑا تنزیہ انداز وچ کہنے لگا علی ایڈا بھی کیڑا ویل آ گیا, چادراں ویچ کے جو خریدن لگ پے ہو. مولا علی نے فرمایا کہ نہیں سانو ضرورت نہیں, اصل وچ حضور دے بوئے تے منگتا آیا. حضور نے اپنی بیٹی دے بوئے, بیٹی نے او چادر نکال لی جڑی اجے سر تے بھی نہیں لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نو چادر بھیجی. شمون یہودی نے نالے جوں دیتے نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہنے لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ. مولا علی نے فرمایا تینوں کی ہوئے؟ کہنے لگا میں آسمانی کتابہ کدرے پڑھیا سی, آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر فاقہ کر لیں گے پر بوئے تو منگتے خالی نہیں جان دے من گے. کہنے لگا کہ او تو ہڈا ہی گھر ہے, او تو ہڈا ہی گھر ہے علی, جنہیں دے بوئے تو منگتا خالی نہیں جاندہ. او جوانوں میں کیڑا رنگ دے ماں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں, خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں, خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں. بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے, بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے. اچھا نانا ایڈا سخی ہوئے, باپ ایڈا سخی ہوئے, ماں ایڈی سخیہ ہوئے, ان پتران دا کی عالم ہے. ایک ایک گل دوہاں ویران دی سن لو پھر میں تانوں کٹھی ایک گل سناواں تے میں اجازت چاہواں. ایک ہی بڑی اچھا جی کہندے ایک ہی اچھا جی بسم اللہ. امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ دی گلی چ جا رہے تھے, ایک حبشی غلام مدینہ دے چوک وچ بیٹھ کے نا تے روٹی پیا کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا تے او حبشی غلام کی کرے, ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے, ایک منہ اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے. مولا حسن دے قریب بیٹھ گئے تھے, آپ نے فرمایا کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور اینو بھوک لگی نا کتے نو, اے میرے کول آ کے بیٹھ گئے تے حضور میں خلی بھیجے اینو بھوک لگی ہے تے حضور ادھی روٹی میں کھا لواں گا ادھی اے کھا لوے گا. ہن توجہ رکھے جے میرے بھائی. حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں مینوں پتہ لگا پہاڑاں دے وچ ایک بابا ہے, بڑا بڑا محدث ہے, پر دنیا نو چھوڑ کے پہاڑاں چ چلا گئے. او دے کول نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کول نہیں. آپ فرماتے ہیں میں جدو پہاڑاں چ انہوں ملن گیا تے میں جا کے دیکھیا تے بابا کتے نو روٹی پیا کھلاوے. آپ قریب بیٹھ گئے, فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو؟ آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا اتھے کتے نہیں آ سکدے, یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے. ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا ہے, انہوں لگدا بھوک لگی ہے تے میں کتے نو اس واسطے روٹی کھلا رہا کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسے دی امید نو پورا کرے نا رب قیامت نو او دی امید کرے گا. امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پے, دو بابا جی آواز دے کے فرما دے پتر پڑھن آیا سا تے پڑھ کے نہیں چلے, حدیثاں تے پڑھ جا ٹر چلے ہیں. امام احمد بن حنبل فرما دے جڑی ایک سنائی جے نا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسے دی امید پوری کرے رب قیامت نو دی امیداں پوریاں کر دے گا. او
حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ چ پیا ڈالے امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار اے ٹردا ٹردا میرے کول آ کے بیٹھ گیا لگدا اینو بھوک لگی تے میں اینو روٹی کھلا رہا امام حسن اٹھ کے کھلو گے فرمایا میرے آن تک کدھرے جائیں نہ ایتھے ہی بیٹھی امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے پتہ لگ رہا تو سمان غنی رضی اللہ تعالی عنہ دے بیٹے دی زمین ہے مولا حسن نے انہوں پیسے دیتے کہ وہ پوری زمین خرید کے نا تے کاغذات لے کے اس حبشی غلام کو لائے وہ اتھے ہی بیٹھا انہوں کاغذات دے کے فرما دینے تو مدینے چ بیٹھ کے سخاوت پیا کرنا ہے سخی تے میں بھی ہاں پر تو مینوں سخی بن کے وکھائے فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین ہے جا ساری تیری ایتھے کوئی کوٹھی بنا ایتھے کوئی کاروبار کھولتے موجہ کر جو تیرا دل کر دے کر کھیتی باڑی کر چند دن بعد امام حسن گزرے تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تے او تو اج بھی ایتھے بیٹھا ہے کو کاروبار کر کو کھیتی باڑی کر ایتھے کیوں بیٹھے او مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑیاں تے پل کے گزاری ہے او جیڑیاں عادتاں تواڈیاں سن او میریاں ہو گئیاں نے امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے سرکار او جیڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی ہائے ہائے او سچی دسیو رتووال والے جنہاں دے نوکراں دا اے حال ہے او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ او جنہاں دے نوکراں دا اے حال ہوے انہاں دے مالکاں دا کی حال ہوے گا انہاں دے بوے دیاں کیا سخاوتاں کیا انہاں دے بوے دیاں سخاوتاں مولا حسین دے بوے تے منگتا آ گیا منگتا کون ہے چودھری ہے اپنے قبیلے دا سردار ہے او دے تو کو ماڑا وقت آ گیا تلکل ایام نداولھا بین الناس کد کد اللہ فرماندا ہے ماڑا وقت آ ہی جاندا کسے نہ کسے تے اللہ فرماندا ہے دناں دا ہیر پھیرے کد کسے تے آ جاندے نے کد کسے تے تلکل ایام نداولھا بین الناس او قبیلے دا سردار تے چودھری سی ماڑا وقت آ گیا انہوں خیال آیا جے گوانڈیاں کولو منگیا قبیلے چ کسے کولو منگیا بزتی بڑی ہے لوگا میں نے مارنے نے چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آ گئے تے ادھار منگ دے انہوں خیال آیا ہوئے جنہیں دے کے میں نہیں مارنا وہ امام حسین دے بوے آ گیا انہیں دروازہ کھڑکا ہے نوکرانی باہر آئی نا انہوں منگنا نہیں آؤں کیونکہ چودھری وندر رہا ساری زندگی وہ سوچی پہ گیا ہوں کی میں منگا انہیں کاغذ تے قلم لے کے نا تے او دے ایک عربی دا شیر لکھے تے عربی دے شیر چ کہن لگا سخی دے بوے سخی آیا ہے تو سبحان اللہ گھر جا کے بولے سخی دے بوے سخی آئے جے دنیا دار کو منگدا انہیں میں نے مارنے سن میں او دے بوے تے دین نہیں مارنا انہیں عربی دا شیر لے کے نہ تے اس نوکرانی نو دیتا نوکرانی جا کے امام حسین نو دیتا آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندا تے لاج رکھن آیا تے نالے کچھ چاہندا ہے آپ نے نوکران نو فرمایا او چیز بھی لے آؤ او بھی لے آؤ کمبل بھی لے آؤ فلاں چیز لے آؤ اس طرح کر کے نہ سامان کٹھا کرنا شروع ہو گئی او ذرا دیر ہو گئی او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہورے کچھ نہیں دینا انہیں پھر دروازہ کھڑکایا نوکرانی باہر گئی تو انہیں ایک ہور شیر لکھ کے بھیجیا اس شیر دے اوتے انہیں لکھیا سی سخی دے بوے سخی آیا ہے جی میں واپس ٹوٹ گیا خالی تے لوگاں پوچھنا سخی نے کی دے کے بھیجیا ہے جی میں آکھیا دے کے بھیجیا ہے تے ہوٹے تے جی میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوئے تو کدے خالی کوئی آیا ہی نہیں یہ شیر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا آپ نے فرمایا نوکرو جلدی کرو جن روڑیا نا اس سارا انہوں جلدی جلدی دے دو وہ لے کے ٹوڑیا نا تے امام حسین نے بھی وہ دے چک عربی دا شیر لکھ کے رکھا انہیں جدو گھر جا کے سامان کھولیا تو بچ عربی دا شیر لکھیا امام حسین نے شیر اچھ فرمایا سی کہ تیرے واسطے پیا کٹھا کردا سا پر تو کالا پہ گیا جنہوں کو کٹھا ہویا انہوں ہی دے دیتا ہے تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں واہ سخیو تواڈی عظمت نو سلام فرمایا تو منگیو دی لاج بھی رکھ لئی فرمایا تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا سا دیتا ہی کچھ نہیں واہ سخیو تواڈی عظمت نو سلام ہے دو میں ویر 25 حج پیدل کیتے کنے 25 حج پیدل مدینے تو مکے کیتے 450 کلومیٹر سفر بن دے تے 25 حج پیدل کیتے تسی تے میں محفل عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال
تے کی کرنے سی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے آؤ حضور دی بارگاہ چ۔ امام حسن حسین پتہ کی کردے سن؟ لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن، اونٹ دیندے سن تے نال اونٹ دے اوتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ۔ اے دا مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے انہاں دی عادت بھی محمد دے دوتریاں پائی ہے، اے بھی عادت اتھوں آئی ہے سنیاں نو۔ حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ، اونٹ دینے نال سامان دینا۔ لوگاں سواریاں تے حاجیاں ٹر پینا تے دوواں ویراں پیدل ٹر پینا۔ حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے اسی سواریاں تے آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ۔ لوگ آکھنا تسی کیوں پیدل جاندے ہو؟ امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لیا۔ حضور وجہ کی ہے؟ فرمایا مینوں خیال آوندا جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوئے پیدل نہیں سا آ سکدا تے میں کی جواب دیواں گا؟ بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آوندا جویں انہاں نے سوچیا ہوے گا جڑے راہ تو نانا ایک واری گزر کے آیا سی نا اسی اتھوں ہر سال گزر کے جائیے۔ جے تو ایک بار نانا گزر کے آیا دوویں ویر حج کرن مدینہ تو مکے وال جا رہے، اچانک راہ چ بھوک لگ گئی۔ امام حسن نے فرمایا حسین بھائی کچھ مل جائے، عرض کیتی کھان لی تے کچھ نہیں، او ککھاں دی کلی ہے تے کچھ لے کے آواں، چل دوویں ویر کٹھے چلنے ہاں۔ دروازہ کھڑکایا، مائی وڈیری باہر آئی۔ امام حسن فرمان لگے اما جی مکے دے حاجی ہاں تے مدینے دے مسافر ہاں، کچھ کھان نو دے دیو۔ مائی نے رو کے آسمان ول ویکھیا تے آسمان ول ویکھ کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی۔ ہاتھ جوڑ کے کہن لگی بڑی غریب ہاں، میرے گھر کھاون لئی کچھ نہیں۔ امام حسن فرمان لگے اما جی کسے دے بوئے اسی کدے گئے نہیں، اج آ گئے ہاں تے خالی اسا جانا کوئی نہیں، ایک پانی دا پیالہ ہی پلا دیو۔ مائی خوش ہو کے کہن لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں۔ مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا، نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا تو امام حسین نے پی لیا۔ تو میں ویر ٹرن لگے، مائی رونے لگے پئی، رو کے کہن لگی وے جاندیاں دس جو کیڑی ماں دے لالو، وے جاندیاں دس جو کیڑے باپ دی اولادو، ایڈیاں سونیاں شکلاں والے ہو، جاندیاں دس جو کدے ویکھن نوں جی کرے کتھے آواں۔ امام حسن نے فرمایا ماں کدے ملن نوں دل کرے مدینے آ جائیں، کہن لگی وے جاندیاں دس جو ہوندے کون، مڑ کے فرمایا اماں کدے مدینے آنے تے محمد دا بیڑا پوچھ کیا۔ نیم پلیٹ لکھی ہوئے گی، کسے دے لکھیا ہوئے گا سید ہاؤس، کسے دے لکھیا ہوئے گا سادات ہاؤس، کسے دے جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودھری ہاؤس۔ یہ ساڑھا ایڈریس ہے، انہاں دا ایڈریس پتہ کی ہے؟ وہ محمد دے گھر والے، وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے، محمد دے گھر والے۔ دو میں ویر حج کر کے مدینے، ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا۔ مائی وڈیری ہوگی، مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے۔ اس مائی نو پکڑ کے گھر لایا تے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے۔ ایک دن مائی کہنے لگی وے منڈیو میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے؟ امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے۔ ماشاءاللہ ساڑھے عظیم ثنا خان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے، میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو باتوں نو محظوظ فرماون گے۔ ان سبحان اللہ کہو تے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہواں، بس انہاں دا انتظار کر رہے ساں۔ امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے۔ مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے، ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی۔ مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے، انہاں بھی خدمت تواضع کی تھی۔ جدو مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن، ہن بڑے ویر تو زیادہ نہیں دے رہے آپ، کدھر بڑے نو اے نہ لگے میرے نہ چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے۔ مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چ نکل لگی، مڑ کے کہن لگی وے نہ دن خدمتاں کر دے رہے ہو، سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو۔ امام حسن دی آنکھاں دے تھرو آ گئے، رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں، اسی تو تیرے محمد دے آؤ قیامت آ لین دے، اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا۔
فرمایا اما ہوں تے اسا تینو جنت چ بھی نال لے کے جانا ہے فرمایا تساں بھول جانا ہے اساں بھولنا وہ نبی دے گھر والے نے گرامی قدر حضرات اج انہاں دی میں سخاوت دا پہلو عظمت دا ایک پہلو صرف آپ احباب نو عرض کیتا دعا ہے کہ اللہ کریم انہاں دی سخاوت تے عظمت دا صدقہ اللہ ساڈے چ وی او صفت عطا فرمائے ساڈا آنا جانا قبول فرما کے اللہ جنے کثیر عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین